بسم اللہ الرحمن الرحیم۔ سارے حضرات محبت نال درود پاک پڑھو۔ الصلاۃ والسلام علیک یا سیدی یا رسول اللہ وعلی آلک واصحابک یا سیدی یا حبیب اللہ۔ الصلاۃ والسلام علیک یا سیدی یا جمال ملک اللہ وعلى آلك وأصحابك يا سيدي يا خير خلق الله۔ اللہ تعالی جل مجدہ الکریم دے فضل و احسان دے نال اج اسی حضور خواجہ خواجگاں شہباز چشت اہل بہشت حضرت خواجہ شاہ محمد سلیمان توسیٰ رحمت اللہ تعالی علیہ دے قدیمی عرس دے اندر حاضر ہاں، اور اے پنجواں عرس پاک حضرت تاجدار چکسیدہ پیر سید اشفاق حسین شاہ صاحب رحمت اللہ تعالی علیہ دو ہستیاں دا عرس پاک ہے، اس دے اندر اسی حاضر ہاں۔ میں تمام معزز مہمانان گرامی مریدین جڑے تسی تشریف لے آئے ہو، دل دی گہرائیاں تو میں تھوڑا شکریہ ادا کردہ، بالخصوص حضرت علامہ مولانا قاری محمد شاہد چشتی صاحب، آپ دا شکریہ ادا کردے ہیں کہ آپ بر وقت جڑا ٹائم دیتا ہے اس دے مطابق آپ تشریف لے کے آئے نے۔ اللہ رب العالمین آپ دے علم وچ، عمر وچ، عمل وچ مزید برکتاں عطا فرماوے۔ بیان تے میں جڑا تھوڑا جا کرداں صبح دی نشست دے اندر تھوڑی دیر مختصر، اے میں صرف تھوڑا شکریہ ادا کرن واسطے تے چند ضروری ایک دو گلاں کرن، پھر مختصر جا ٹائم دے اندر اسی قبلہ چشتی صاحب دے بیٹے نو نعت واسطے دعوت دینی ہے، پھر ساڈے نقیب مہمان نقیب آئے ہوئے نے ملک مظہر نواز صاحب قادری، آپ نو دعوت دینی 10 منٹ آپ نے لانے، پھر دستی چشتی صاحب دا خطاب شروع ہو جانا ہے، کیونکہ آپ دے خطاب تو بعد فوری حضرت علامہ مفتی انصر القادری صاحب دا بیان شروع ہو جانا ہے، پھر حضرت علامہ پروفیسر ڈاکٹر خادم حسین خورشید صاحب الازہری، یعنی 3 عالم دین۔ اگے میں دسیا ہے کہ سانو سمجھ نہیں آ رہی کہ پہلو کس نو ٹائم دیتا جاوے، پھر کتنا ٹائم کس نو دیتا جاوے، ایک تو ایک ود اللہ رب العالمین نے اج کرم فرمایا۔ حضور پیر پٹھان خواجہ شاہ سلیمان توسیٰ رحمت اللہ تعالی علیہ دا فیضان ہے، آپ دی خصوصی نگاہ ہے کہ اس آستانہ پاک دے ہوتے عام بندہ کدی نہیں آیا، کیونکہ ساڑھے بزرگاں نے سانو گھٹی دے اندر وہ عقیدہ عطا فرمایا جیڑا عقیدہ نہ رافضیاں والا ہے، نہ خارجیاں والا ہے، اور نہ ناسبیاں والا عقیدہ ہے، اور بالخصوص تفضیلیاں والا تے بالکل عقیدہ نہیں ہے۔ نہ ساڈا چکسیدہ شریف دے اندر جڑا عقیدہ ہے، حضور نبی کریم صلی اللہ علیہ وسلم دے صحابہ کرام دا ذکر ہوئے تے چکسیدہ دے جڑے پیران عظام نے یا انہاں دے مرید نے، انہاں دے چہرے اتے رونق آ جاندی، تے جس دے چہرے اتے نحوست آ جاوے او بے ایمان ہوندا ہے۔ جس وقت حضور دی اہل بیت اطہار انہاں دی محبت ساڈا ایمان ہے، حضرت مولا کائنات دی محبت ساڈا ایمان ہے، حضرت سیدہ کائنات حضرت امام حسنین کریمین دی محبت ساڈا ایمان ہے۔ کون سانو آکھ سکتا ہے بھی سنی اہل بیت اطہار دے نال محبت نہیں کر دے؟ اہل بیت دے نال اسی محبت کرنا ساڈا ایمان ہے، لیکن اہل بیت دی محبت ہون دی یہ شرط کوئی نہیں بھی صحابہ دے خلاف بندہ بک بک کرے۔ صحابہ نو بھونکن والا ایک کوئی دلیل نہیں ہے بھی جیڑا صحابہ نو بھونک سی ہوئی اہل بیت دا محب ہے۔ اہل بیت دا سچا محب وہ ہے جیڑا حضرت مولا کائنات دے امام دا بھی ادب احترام کرے۔ تو میں کوئی عالم دین یا کوئی مفتی یا فلاں یا پیر بھی نہ لکھ چھوڑ دینے میں کچھ بھی نہیں ہاں، لیکن سائیاں نے گھٹی دے اندر عقیدہ حق اہل سنت و جماعت عطا فرمایا، تو او حلالی ہون دا ساڈا اے تقاضا ہے کہ اسی جنہاں نے سانو گھٹی عطا فرمائی ہے نا، اسی مرداں اگر ساڑی جڑا روح جسم جو نکل جاوے وہ تے نکل سکتی ہے،
لیکن حضور علیہ السلام دی ہر نسبت دا احترام کرنا یہ ساڈے واسطے لازم ہے، ساڈا ایمان ہے۔ اور حضور علیہ السلام دی محبت، حضور دی محبت تے کائنات دے اندر کوئی ایسی چیز نہیں ہے، حدیث مبارکہ پڑھن دا ٹائم نہیں ہے، ہر چیز تو زیادہ حضور علیہ السلام دے نال محبت اسی اہل سنت و جماعت کر دیاں۔ یہ آستانہ عالیہ چکسیدہ شریف میں تو انہوں تعارف کرا دیواں کہ اے آستانہ تعویذاں دی وجہ تو مشہور نہیں ہے، اے آستانہ دم درود دی وجہ تو مشہور نہیں ہے، حالانکہ تعویذ اسی دینے ہاں، دم بھی کر دیاں قرآن پاک پڑھ کے، لیکن اے آستانہ مشہور ہے مسلک حق اہل سنت و جماعت دی تبلیغ اور دین حق دی تبلیغ دی وجہ تو یہ مشہور ہے۔ اس آستانے دے جڑے سجے کھبے جڑے دو چند بزرگ نے نا، میں انہاں دی تھانوں تعارف کرا دیواں۔ حضرت مناظر اعظم پیر سید غلام جعفر شاہ صاحب رحمت اللہ تعالی علیہ، میرے پردادا جی، آپ نے شیعیت نو دا اس طرح رد فرمایا نا کہ کسے ایسے بدبخت شاہ دل والے بندے دی جرت نہیں ہوندی کہ سید دے سامنے کھڑا ہو سکے۔ حضور دے صحابہ دی محبت، حضور دے صحابہ دے ناموس دا اتنا آپ نے دفاع کیتا۔ ادھے حضور مناظر اعظم پیر سید غلام جعفر شاہ صاحب میرے جد اعلیٰ اور میرے دادا جان حضرت پیر سید محمد قاسم شاہ صاحب رحمت اللہ تعالی علیہ ایک کھڑے نے، اور ادھے میرے نانا جی حضرت مناظر اسلام شیخ الحدیث و تفسیر، جنہ دی اگر تسی تعارف تھوڑا جا ہلکی جی جھلک ویکھنی ہوئے نا، او چشتی صاحب نو تسی ویکھ سکتے ہو جدوں انہاں بیان فرمایا۔ انہاں تو بعد پھر مفتی انصر القادری صاحب نو تسی سننا ہے کہ بندے مفتی صاحب فرماندے نے کہ میں جدوں باہر گیا نا، آپ جدوں تبلیغی دورے واسطے آپ گئے، تبلیغی دورہ حضور دی محبت والا دوجا نہیں، تبلیغی دورے واسطے جدوں گئے نا تے آپ نے جدوں احادیث مبارکہ دی عبارت پڑھی نا کہ بغیر یعنی کہ رکن دے آس پاس دے علماء کہ آپ نے ایسا ہاتھ کیتا نا تے آس پاس دے علماء کرام دیکھ دینے بھی کدھر ہاتھ ہوتے تے نہیں کوئی شے لکھی ہوئی مفتی صاحب نے، تو انہوں نے تے نہیں کی فرمایا تے میں دسداں بھی اے ہاتھ ہوتے کوئی چیز نہیں لکھی ہوئی، اے فیضان ہے حضرت پیر سید مراتب علی شاہ صاحب رحمت اللہ۔ آپ نے ایسی نگاہ فرمائی کہ بڑے بڑے علماء حیران ہو جاندے نے بھی یہ بندہ کمپیوٹر ہے یا انسان ہے، یہ کیویں حدیثاں پڑھ لیندے نے۔ ایک پاسے مناظر اسلام پیر سید غلام جعفر شاہ صاحب، حضرت پیر سید محمد قاسم شاہ صاحب، اور تسی جنہ دا آگے ذکر ہو رہا ہے میرے والد محترم حضور تاجدار چکسیدہ پیر سید اشفاق حسین شاہ صاحب رحمت اللہ تعالی علیہ، آپ دے تعارف دی ضرورت نہیں ہے کہ آپ نے کو کرامات بیان کرنا یا او میں نہیں کردا، جڑی میں حقیقت گل ہے او میں بیان کردا کہ آپ نے مسلک حق اہل سنت و جماعت دا اس طرح پرچار فرمایا کہ آپ دے نال لوگاں نے دشمنیاں کیتیاں، دشمنی کسی اور وجہ تو نہیں ہوئی، حضور علیہ السلام دے صحابہ دا ذکر کر دینے تے لوگاں نے صحابہ دا دفاع کر دینے، اور آپ نے فرمایا کہ حضرت مولا کائنات دا ذکر مسجد دے اندر سونا لگدا ہے، بھنگ پی کے سونا نہیں لگدا، نشے دے اندر دھت ہو کے حضرت مولا کائنات دے ذکر دی توہین ہے، تو آپ دے ہوتے اس وجہ تو کیس ہوئے اور کوئی وجہ نہیں ہے۔ آپ نے مسلک حق اہل سنت و جماعت دا پرچم اٹھایا، اور آپ نے یعنی اے تحدیث نعمت واسطے یعنی پہلا مرشد اگر کامل باپ ہوئے نا، پہلا مرشد بندے دا وہ ہوندہ ہے، تو مرشد دا ذکر کرنا کوئی یعنی کہ شان والی گل ہے۔ آپ نے لگاتار 46 مصلے قرآن پاک دے سنائے، اور پھر قرآن پاک عقیدہ حق نرا پیری نہیں، نرا حافظ قرآن نہیں، نرا عالم دین نہیں، نرا با عمل نہیں، بلکہ جدوں آپ دی زندگی دے آخری چند ماہ آئے نا، بے ہوشی دی حالت دے اندر آپ دی زبان دے ہوتے قرآن مجید جاری رہے۔ ایک قبلہ چشتی صاحب نو میں دس رہا، شاید انہوں پتہ بھی ہوئے، بے ہوشی دی حالت دے اندر، نیند دی حالت دے اندر آپ دی زبان دے ہوتے قرآن جاری ہو گیا۔ بس انہوں دی کرامت واسطے اتنا کافی ہے کہ انہوں دی زبان دے ہوتے آپ نو ہوش نہیں ہے میرے کول کون بیٹھا ہے، اتنی تکلیف اتنی علالت، لیکن آپ دی زبان دے ہوتے قرآن مجید نہیں بند ہویا۔
تے ایک پاسے ایک مرد کلندر کھڑے نے تے دوسرے پاسے پیر سید مرتب علی شاہ صاحب رحمت اللہ تعالی علیہ، حضرت پیر سید حسین شاہ صاحب شاہ جی رحمت اللہ تعالی علیہ میرے پرنانا جی، تے سجے پاسے اللہ دے ولی کھڑے ہون، کھبے پاسے اللہ دے ولی کھڑے ہون، تے پھر درمیان وچ جڑا آستانہ آندا ہے نا تے پھر انہاں نوں انج ہی ہونا چاہیدا ہے کہ انہاں نوں حضور علیہ الصلوۃ والسلام دے صحابہ دے نال بھی محبت کرنی پوندی ہے، دفاع کرنا پوندا ہے، حضور دی اہل بیت اطہار دی محبت تے انہاں دا ایمان ہوندا ہے۔ تو حضور ساڈے مرشد نے پیر سید غلام جعفر شاہ صاحب رحمت اللہ تعالی علیہ نے، پیر سید محمد قاسم شاہ صاحب رحمت اللہ تعالی علیہ، حضرت تاجدار چکسیدہ پیر سید اشفاق حسین شاہ صاحب رحمت اللہ تعالی علیہ، آپ نے سانو یہ عقیدہ عطا فرمایا۔ کیڑا عقیدہ؟ عقیدہ حق اہل سنت و جماعت۔ کیڑا پیر؟ ساڈے پیر نے سانو کیڑا عقیدہ عطا فرمایا؟ عقیدہ حق آکھو اہل سنت و جماعت۔ کیڑا عقیدہ عطا فرمایا؟ عقیدہ حق اہل سنت و جماعت۔ تو ساڈے پیر نے سانو یہ عقیدہ عطا فرمایا۔ انشاءاللہ دعا ہے کہ اللہ رب العالمین سانو زندہ رکھے تے اس عقیدے تے رکھے تے جدوں ساڈا موت دا وقت آوے تے اسی پھر بھی حضور دے صحابہ دی محبت دل دے اندر ہوے، حضور دی اہل بیت دی محبت دل دے اندر ہوے تے اللہ دے محبوب دا نام زبان اتے ہوے تے زبان اتے جاری ہو جاوے لا الہ الا اللہ محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم۔ تو اے میں شکریہ بھی ادا کیتا سارے حضرات دا، علامہ شاہ چشتی صاحب دا، اور اسی اپنا عقیدہ دسیا کہ بڑے بڑے پیرانے عظام پھر گئے نے عقیدے تو، سادات بھی بڑے، لیکن اللہ دے فضل و احسان دے نال ایتھے جڑا بھی عالم دین بلایا جاندا ہے وہ عقیدے ہوتے بیان کرن والا ہوندا ہے۔ حضرت علامہ قاری شاہ چشتی صاحب دا جڑا موضوع ہونا ہے شان اولیاء، تے مفتی انصر القادری صاحب نو موضوع دیتا گیا حضور علیہ الصلوۃ والسلام دی عظمت، حضور دی شان، وہ جی میں بیان کرنا چاہن ہون بلا اچھا آپ نے ایک شعر لکھیا حضور پیر پٹھان خواجہ شاہ سلیمان توسفی رحمت اللہ تعالی علیہ، آپ دی شان دے اندر کلام لکھیا، وہ دو شعر میں سنا دینا۔ ارشد آسی صاحب نے فرمائش میرے خیال ہے کچھ سادات کرام تشریف لے کے آئے نے، اسی انہوں نے خوش آمدید کہندے ہیں۔ آپ نے حضور پیر پٹھان دی شان دے اندر لکھیا، سارے نے مل کے پڑھنا ہے تے پھر میں پڑھ لینا، تے اگر نہیں پڑھنا تے پھر میں دعوت دے دینا۔ حضور خواجہ شاہ محمد سلیمان توسفی رحمت اللہ تعالی علیہ، آپ دی شان دے اندر حضرت پیر سید اشفاق حسین شاہ صاحب رحمت اللہ تعالی علیہ آپ نے کلام لکھیا، ادھے دو شعر آپ نے فرمایا میں تیرے قربان خواجہ شاہ سلیمان، میں تیرے قربان خواجہ شاہ سلیمان، کامل پیر پٹھان خواجہ شاہ سلیمان، کامل پیر پٹھان خواجہ شاہ سلیمان۔ آپ نے فیض کتھوں ملیا؟ آپ نے فرمایا نور محمد دائے نورے، نور محمد دائے نورے، خواجہ نور محمد محروی آپ دے مرشد دا ذکر ہے، نور محمد دائے نورے، شمس و قمر وچ این ظہورے، تیرا ہے سب احسان خواجہ شاہ سلیمان،
تیرا ہے سب احسان خواجہ شاہ سلیمان. اور آپ دی برگاہ دے اندر عرض فرمایا اپنے پیر مہار دا صدقہ اپنے پیر مہار دا صدقہ پڑھ لو سارے اپنے پیر مہار دا صدقہ مشکل کر آسان خواجہ شاہ سلیمان. اپنے پیر مہار دا صدقہ مشکل کر آسان خواجہ شاہ سلیمان. میں تیرے قربان خواجہ شاہ سلیمان. اولیاء کرام دی شان دے اندر ارشد آسی صاحب نے فرمائش کی تھی بزرگاں دا شعر او میں اولیاء کرام دی شان پیر غلام جعفر شاہ صاحب دا شعر آپ نے انہاں دی شان دے اندر لکھیا. فرمایا تینوں شان ولی دی خبر نہیں پیا تولے شان نبی دے تو. تینوں شان ولی دی خبر نہیں پیا تولے شان نبی دے کو. بے شرم نہ بن کتھے شان نبی کتھے تیرا فکر کماون کیا. بے شرم نہ بن کتھے شان نبی کتھے تیرا فکر کماون کیا. اگے فرمایا تینوں عشق نبی دا محض نبی تے محب نبی صدواون کیا. سن صفت نبی دل ٹھردا نبی اتے امتی نا رکھواون کیا. سن صفت نبی دل ٹھردا نبی اتے امتی نا رکھواون کیا. باقی عقیدہ حق اہل سنت و جماعت ساڑھے علماء کرام بیان فرماسن. ہون بلا تاخیر میں قاری شاہد چشتی صاحب دے صاحبزادے محمد صالح چشتی صاحب انہوں نے نعت واسطے دعوت دینا آپ آن اور اپنی خوبصورت آواز دے اندر حضور دی بارگاہ دے اندر حاضری پیش کرن. حضرت صاحبزادہ سید صفدر حسین شاہ صاحب صاحبزادہ پیر سید مسرت شاہ صاحب کندہ والا شریف تو آپ تشریف لے آئے نے اسی خوش آمدید آخ دیں نعت شریف.